ہجرت دی رات جدو ہجرت دی رات میری سرکار نے اپنے گھر مولا علی نو بلایا جنہیں جاگ دنوں کہن سبحان اللہ میرے تے تیرے پاک نبی نے ہجرت دی رات اپنے گھر میں علی نو بلا کے اپنے بستر تے سلایا خود اپنے گھروں نکل گیا ملا دلال ابو بکر دے گھر تشریف لیا فیصلہ ہے نا سائیاں اپنے گھر علی نو سلایا ہے خود چل کے میرا نبی ابو بکر دے گھر آئے جس مرید نو مرشد اپنے گھر بلائے اپنے بستر تے سلائے اس مرید دی کیا کہنے اوکھے بیڑے جدے گھر آپ آئے اس مرید دی کیا کہنے جی بھائی صاحب حضور جدو جلوہ کر میری سرکار دروازہ کھڑکتا ہے یہ تو دروازہ کھڑکتا ہے نا سائیاں میں صدقے جاواں تو فوراً صدیق اکبر نے دروازے کھڑکتا حالانکہ جدو دروازہ کھٹکتا یہ دروازے تے آن واسطے کچھ لمحات تے گزر دے صدیق اکبر نے فوراً کھولیا تائی میرے نبی فرمایا ابو بکر انی جلدی کھولیا انج لگتا ہے جویں دروازے تے کھلوتا ہے انی جلدی کھولیا انج لگتا ہے جویں دروازے تے کھلوتا ہے کاش کوئی بندہ وزن کر جائے کل کتنی بڑی ابو بکر فرما گئے القدر سونیا جدو دیا آپ نے فرمایا میں ہجرت کرنی ہے میں ہر وقت تیار ہو کے بوئے تے کھڑا رہا پتہ نہیں کس ویلے یار آ جائے سائیں جڑے ایڈے ڈاڈے نوکر انہاں نال تے پیر ناراض نہیں توجہ ہے کہ نا تا میں سجنا تینوں لگ کے سارے یار حضور دے سونے نے یار نبی دا ہوئے تے کوجا کیویں ہو جائے سارے یار حضور دے سونے نے اب آیا کتنے یار سونے نے بولے آجے کتنے سونے نے کتنے سارے بچو ساتھ تو کوئی نہ نکل دا یہ توجہ ہے کہ نا سارے یار سارے یار دے سونے نے پر یارے گار دیا کیا باتانے واہ بھائی واہ بٹی چاک شریف والو توڑی کیا بات دوبارہ بول کے سمجھا رہے ہیں سارے یار حضور دے سونے نے پر یارے گار دیا کیا باتانے کیتا پیار نبی نالے بڑے آنے کیتا پیار نبی بڑے آنے پر دے پیار دیا کیا باتانے اے عزیز ساتھی اے پیارے سجن جو فیصلہ سرکار فرما دیں ایک بات سمجھو آخری جملہ بول فیصلہ مرشد کرے جڑے مرید کامل ہوں نہ کدی نہیں بدلے
مرشد دا فیصلہ میں انہیں دیتے کھلو گے حالانکہ مرشد معصوم تو نہیں نا ہوں مرشد کو غلطی ہو سکتی لیکن مرید آندھر میں ساڑھے شیخ فیصلہ کیتا ہے حق امتی کیسا ہے جنہا نبی دے فیصلے تو اگے پیچھے کرتا ہے حضور دا فیصلہ ہے جنڈا علی دے مسلح ابو بکر حضور دا فیصلہ ہے رشتہ دینا علی نوے تے لینا ابو بکر کو حضور دا فیصلہ ہے گارے چلین سلانا ہے تے گھروں ناڑ ابو بکر نو لینا ہے حضور دا فیصلہ ہے کعبے وچ بت ڈھانے ہون تے علی نو موڈیاں تے بہا لینا ہے غار تے چڑھنا ہوئے تے ابو بکر دے موڈیاں تے بیٹھ جانا اسی تے بھائی منن والے جو رتبے میرا نبی کسی دے وے اسی اعتراض سنی نہیں کرتے وہ بلال حبشی نو کعبے تے کھڑا کر دین تے اسی کدی نہیں آکھیا بچٹا بندہ کوئی نہ رہ گیا اتے کھلا رہنا بھئی سمجھ آئیے کہ نہیں آئیے ساتھ ہوئے نہیں ہوندہ با کھلارو ہی جو آئے لیکن سے وال بوپڑے بندن کھلار دے ساڑھی نظر جن نبی کھلار چھڑیا کائنات چندے تو بوپڑا ہے ہی مٹھو سمجھ آئیے گل کائنات دا حسین ہوئے جنہوں میرا نبی پسند کر دائم اقبال دائم آکھیا نا وہ کوجیاں بھی دائم سونیاں نے جڑیاں سونے محمد نو بھاگ پیارے ساتھیو پیارے علیو اللہ دے ولیاں درویشاں پیراں فقیراں دے نال رو سچے درویشاں دی صحبت اختیار کرو اللہ والیاں دی سنگت چرو اللہ والیاں دی صحبت چرو اللہ والیاں دے نال رو چنگیاں دے سانگ لگ کے دے بندیاں دے بیڑے پار ہو سلطان باؤ دے جملے دے گل مکارے باؤ فرماندے نے الفی اللہ چمبے دی بوٹی من وچ مرشد لائی